السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام میم۔ اللہ لا الہ الا ہو، لا الہ الا هو الحی القیوم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، یقیناً بڑا پرمسرت موقع اور بابرکت یہ گھڑیاں نے کہ ایک ایسے موقع تے سانو مل بیٹھن دا اتفاق ہویا ہے۔ اور بطور خاص اس گئے گزرے دور دے اندر جدوں کہ ہر انسان دن رات ایک مشین دی طرح چل رہا ہے، مادہ پرستی دا دور ہے، اور کسی بندے کول اینا وقت نہیں کہ 24 گھنٹیاں چوں کو 24 منٹ ہی اللہ ذوالجلال دی یاد واسطے نکال سکے، الا ماشاءاللہ۔ اس گئے گزرے دور دے اندر برادر مکرم اور مسلک اہل حدیث دی پہچان اور سفیر امن مولانا محمد سلیمان شاکر حفظہ اللہ، جو اس گلشن نو آباد رکھن واسطے قرآن پاک دا ترجمہ، قرآن پاک دی تفسیر، اور واقعتاً ہی وہ خوش بخت اور خوش نصیب لوگ نے جنہاں نے قرآن پاک دی تفسیر کئی دفعہ سن چکے نے، اور تیسری دفعہ ایک مرتبہ پھر چوتھی دفعہ ایک مرتبہ پھر قرآن پاک دی تفسیر نو حضرت شاکر صاحب حفظہ اللہ کولوں سماعت فرما رہے نے، بلکہ جس طرح محترم شاکر صاحب دس رہے سن کہ پوری دنیا تے
الحمدللہ لوگ یہ تو فائدہ اٹھا رہے نے. میرے دل دی اتھا گہرائیاں چوں یہ دعا ہے رب العالمین انہاں دی اس کاوش کوشش محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے اور اللہ ذوالجلال ساڈا بھی اس مقام تے آنا اپنے دربار اندر قبول فرمائے. پاویں اسی ساری تفسیر نہیں سن دے چلو اج دے بہانے ہی اللہ سانو بھی شامل فرما لے. ہولی ہولی آمین آکھیا جے تہاڈا شامل ہون دا کوئی پروگرام نہیں. اور اج دی اس مجلس دی خصوصیت اور خاصیت یہ بھی کہ میرے دائیں بائیں ماشاءاللہ جماعت دے سنجیدہ فکر خطباء علماء شیوخ اللہ دی توفیق نال تشریف فرما نے. میں اگر ایک سرے تو انہاں دے نام لینا شروع کراں تے او دے واسطے وقت دی ضرورت ہے. بہرحال تسی ماشاءاللہ میرے دائیں بائیں دیکھ رہے ہو اور مزے دی بات ہے وے کہ سارے ماشاءاللہ میرے نالوں اچھے خطیب اچھے بہترین جماعت دے نوجوان مبلغ بھی نے جماعت دے بزرگ اسلاف دا جنہاں نو ساتھ میسر آیا وہ بھی نے ہر لحاظ نال میرے نالوں بہتر اچھے ہر میدان اندر. اور انہاں دی موجودگی اندر میرا کچھ کہنا ویسے بھی شاید کوئی ایڈا مناسب بھی نہیں لیکن بہرحال چونکہ میری ذمہ داری لگائی گئی ہے تو میں انشاءاللہ بڑے اختصار دے نال کچھ باتاں تہاڈی خدمت دی اندر پیش کرن دی کوشش کراں گا. جس طرح محترم شاکر صاحب دس رہے سن کہ سورہ بقرہ الحمدللہ ختم ہو چکی ہے اور اس تو اگلی صورت کیڑی علماء کرام نو رہن دو تسی تے بولو کیڑی صورت علماء تے ماشاءاللہ جان دے نے. تہانوں بھی تھوڑا جا دھیان رکھنا چاہیے کہ پہلی کیڑی ہے دوجی کیڑی ہے تیجی کیڑی ہے صورتاں دا دھیان رکھن دی کوشش کریا کرو. آل عمران ماشاءاللہ صورت دا انہاں نے آغاز اجے نہیں کیتا میں کر دینا ہاں تے اگوں پھر انشاءاللہ اے چلاندے رہن گے تہانوں سناندے رہن گے. تو اللہ ذوالجلال والاکرام دی توفیق نہ بڑے اختصار نال کچھ باتاں میں تہاڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کراں گا. اللہ ذوالجلال والاکرام نے اس مقام تے اعلان فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے الف لام میم. پہلی سورہ بقرہ دا آغاز کتھوں ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. اللہ ذوالجلال والاکرام نے سورہ بقرہ دا آغاز بھی انہاں لفظاں تو فرمایا الف لام میم. اور اے دے متعلق کچھ مفسرین نے انہاں دا معنی ترجمہ کیتا لیکن اکثر مفسرین نے اے دے متعلق کیا اللہ عالم بمراد ہی اللہ ہی جاندہ ہے کہ انہاں لفظاں دا معنی کیے. اور اسے واسطے تسی جان دے ہو کہ اکثر ساڑھے بساں دے اندر بھی فروخت کر دے پھر دینے الف لام میم عین سین قاف یعنی اے جڑے حروف مقطعات نے انہاں نو برکت واسطے بھی لوگ اپنے گھراں دے اندر سینری بنا کے لٹکا لیندے نے دکاناں دے اندر لٹکاندے نے. حالاں صرف اگر قرآن
لٹکان نال برکت نازل ہوندی ہووے تے پھر تے سارا قرآن ہی لٹکانا چاہیے۔ اصل بات اے وے قرآن لٹکان نال نہیں بلکہ قرآن دی تلاوت کرن نال برکت ہوندی ہے تے تاں اللہ ذوالجلال دی رحمت دا نزول ہوندا ہے۔ اللہ سانو قرآن دی تلاوت کرن دی بھی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال والی کرام نے پہلے مقام یعنی بقرہ جڑی شروع فرمائی ہے اوتھے بھی انہاں لفظاں دا اللہ ذوالجلال نے ذکر فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے الف لام میم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ گل اوتھے بھی بڑی اہم فرمائی ہے، گل اوتھے بھی بڑی وزنی کیتی ہے، بات اوتھے بھی بڑی اہمیت والی ہے۔ ذالک الکتاب ذالک الکتاب، اور دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں تساں تورات بھی ویکھی، تساں انجیل بھی ویکھی، تساں زبور بھی ویکھی، منزل من اللہ تے من جانب اللہ کتاباں بھی تساں دیکھیاں۔ انجیل اندر لوگاں نے اپنی مرضی نال تحریف کر لئیے، تورات اندر اپنی مرضی نال لوگاں تحریف کر لئیے، ہائے وعدہ کاٹا مرضی دا کر لیا، لیکن اللہ ذوالجلال فرما رہے نے پہلی گل تے اے وے ذالک الکتاب، اے جڑی کتاب ہے نا قرآن پاک، ذالک الکتاب لا ریب فیہ، اے دے اندر ایک رائی دے دانے برابر بھی شک و شبہ دی گنجائش نہیں۔ یا اللہ ہن سوال پیدا ہوندہ ہے کہ تورات انجیل بھی تے تساں ہی نازل فرمائی ہے تے سونے مالکا قرآن بھی تساں ہی نازل فرمایا، ہن کتاب قرآن جیڑی ہے اے دے بارے تسیں فرما رہے ہو اے دے اندر ایک ذرہ برابر بھی شک نہیں۔ اچھا اودوں دی گل تے ہن پرانی ہو گئی ہے، وہ 1450 سال دا عرصہ گزر گیا۔ یا اللہ ہو سکتا ہے یہ دے اندر کو وعدہ کاٹا ہو گیا ہوئے، بڑے بڑے زباندان بھی تے دنیا تے پیدا ہوئے نے، بڑے بڑے اپنے آپنو فہم و فراست دے مالے، بڑے بڑے فصیح اللسان بھی اپنے آپنو سمجھن والے آئے نے۔ اللہ جی میں تورات اندر، انجیل اندر، زبور اندر وعدے کاٹے ہوئے نے، یا اللہ ہو سکتا ہے قرآن اندر بھی کسے کر لیا ہوئے یا کوئی کرن دی کوشش کرے۔ اللہ ذوالجلال فرمان دینے اے گل دلوں کٹ دیو، میں پہلا ہی وعدہ کر لیا، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اس کتاب نو نازل بھی اساں آپے ہی فرمایا تے اس کتاب دیاں قیامت تک حفاظتاں بھی اساں آپے ہی کرنیاں نے۔ تے گجرہ والیو جیدہ محافظ کائنات دا رب بن جائے انہوں دنیا دی کوئی طاقت نقصان پہنچا سکتی نقصان نہیں پہنچا سکتے۔ تو اللہ ذوالجلال والی کرام نے آغاز فرمایا، ابتدا فرمائی بقرہ دے، فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اور ایس کتاب دی دوسری سورت جنوں آل عمران کہا جاندہ ہے، سبحان اللہ، اس کتاب دی اس سورت دا آغاز بھی اللہ ذوالجلال نے انہا لفظاں تو ہی فرمایا، الف لام میم
اللہ لا الہ الا ہو الحی القیوم۔ گل اوتھے بھی بڑی اہم سے، گل ایتھے بھی بڑی اہم ہے۔ فرمایا دنیا والیو پہلی گل سمجھ لو، اللہ لا الہ الا ہو، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں، رب دے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ دے علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں، اللہ دے علاوہ کو نفع دینے والا نہیں، او دے علاوہ کو نقصان پہنچانے والا نہیں، اللہ دے علاوہ کوئی توانو عزتاں دین والا نہیں، رب دے علاوہ کوئی عزتاں والیانو رسوا کرنے والا نہیں۔ یہ سارا نظام اللہ لا الہ الا ہو، بڑی اہم بات، عقیدے دی بات، اور بنیادی یہ وے عقیدہ اگر خدا نہ خواستہ عقیدہ درست نہ ہوئے، زمین تو لے کے آسمان دے نیلے چھت تلے، مشرق تو مغرب تے شمال تو جنوب، سارا زمین دا حصہ آسمان تک نیکیاں نال پڑھ لے، نمازاں پڑھ لے، روزے رکھ لے، حج کر لے، صدقے کر لے، خیراتاں کر لے، رفاع عامہ دے کام کر لے، اگر او دے وچ عقیدہ ٹھیک نہیں، اللہ نہ کرے، ہزار بار نہ کرے، او دے وچ شرک دی ملاوٹ ہو گئی تے ایک کوڈی بھی مول پینا، ایک کوڈی مول نہیں جے پینا۔ اللہ ذوالجلال دے دربار اندر تے فرمایا میرے بندیا عقیدہ ٹھیک لے کے آئیں، عقیدہ درست لے کے آئیں، زمین و آسمان دا سارا خلا اے گناہاں نال بھر کے لیا، غلطیاں بھی نے، جرم بھی کیتے نے، اللہ سونیا پھر کی ہوئے گا؟ فرمایا وچ شرک نہ ہوئے، عقیدے دی بات وچ شرک نہ ہوئے، اللہ فرماندے نے میرے کولے طاقت ہے، میں تیرے سارے گناہاں تے معافیاں دا قلم پھیر کے تینو جنت دا حقدار بنا دیواں گا۔ پہلی بات عقیدے دی، اللہ لا الہ الا ہو۔ اچھا ایک آیہ مبارکہ جدی قرآن پاک دے اندر بھی عام نبی علیہ السلام دے فرامین دے مطابق بھی بڑی اہمیت جنہوں آیت الکرسی دے نام نال یاد کیتا جاندا، اللہ ذوالجلال نے فرمایا اوتھے بھی نا اے ہوئی الفاظ استعمال کیتے، اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ اسی صورت دے اندر ہے نا آمنہ دے لال علیہ السلام نے پھر انہوں اہمیت کنی دیتی ہے۔ بڑا معروف واقعہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی کبو رضی اللہ تعالی، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ والا واقعہ بڑا معروف ہے۔ نبی علیہ السلام نے ذمہ داری لگا دیتی ہے، آقا نے ڈیوٹی لگا دیتی ہے، اور سامان صدقے دا مال کھجورانے تے ابو ہریرہ پیرا تو دینا پیرا۔ اور میں قربان جائے ایک اور گل کراں، جے نبی پاک نے اس امانت دا
پہرے دی ذمہ داری جناب ابو ہریرہ دی لگائیے تے حدیث پاک دی حفاظت دی ذمہ داری بھی ابو ہریرہ نے آپ لے لی. حدیث دی حفاظت، اور جس حدیث دے اندر ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، اچھا دنیا دی کوئی ایسی ہستی ہے یا دنیا دا کوئی کان ایسا ہے جن نے ابو ہریرہ دا نام نہ سنیا ہوئے؟ سبحان اللہ. اللہ جتے تیرے نبی دے پیارے لیٹے نے رحمت دیاں بارشاں نازل فرمانا. ابو ہریرہ پیارے اے تیری ڈیوٹی ہے، تیری ذمہ دار. جی آقا. رات پہ ہی نا تے ایک بیلی آیا، انہیں جناب کپڑا وشایا، چولی پار لئی، کانڈ پیچھے سٹی تے ٹر پیا. حضرت ابو ہریرہ دی آنکھ کھلی، جا پھڑیا، او تو بھئی یہ کی نواں چاند چاڑن لگا؟ انہیں ہے جی بڑی مہربانی تواڈی، بڑی مہنگائی بڑی ہے، پریشانی بڑی ہے، بال نکے نکے نے، کھانو لبدا نہیں، میرے حال تے رحم کرو تے تسی مینوں چھڑ دے. مومن بندہ نرم بڑا ہوندا، مومن بندہ نرم بڑا ہوندا، اور نبی دے صحابی تے ویسے ہی بڑے نرم دل. فرمان لگے اچھا بھائی اگوں نہ آئی تے چل آج میں تینوں معافی دے دیں. دن جڑیا، سبحان اللہ، محبوب خدا نہ ملاقات ہوئی. آپ فرماتے ہیں ابو ہریرہ سناؤ تیرے چور دا کی بنے؟ کیا جی وہ چور دا کی بنے؟ حضور وہ ترلے ہی بڑے کردا سی، منتیں ہی بڑیاں کردا سی، تے حضور میں انہوں چھڑ دیتا. آپ فرماتے ہیں دھیان رکھی انہیں پھر آنا ہی، انہیں پھر آنا ہی. اگلی رات ہوئی، ہن حضرت ابو ہریرہ چکنے ہو گیا کہ نبی پاک نے فرما دیتا ہے، اور صحابہ نو تے حضور علیہ السلام دی زبان تو نکلے ایسے الفاظ کہ نبی پاک نے فرما دیتا ہے. پہاڑ اپنی جگہ تو ہل کے دوجی جگہ جا سکتا ہے، مصطفیٰ دی زبان تو نکلے الفاظ غلط نہیں ہو سکتے. وہ قرآن خود کہہ رہے ہیں وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. نبی پاک نے فرما دیتا ہے، بلکہ اگر تسی سمجھو نا تے نبی پاک دے فرمان دا دل نو یقین کن ہے. پتا دینا اس رات دا حضور علیہ السلام نے چادر پھڑائی جناب علی نو رضی اللہ تعالی عنہ. پیارے علی آل چادر اوئی میرا بستر تے آج بستر تے سون جا، بار دشمن دا پیرا لگا، چار جو پھیرے تلواراں چمک رہی آنے. ساڑھے ارگا ہوندہ نا عاشق کوئی ساڑھے ارگا ہوندہ مرنا ہستے سانو رکھے آج آپ نکل چلے ہو میں جا رہے ہیں تے مرن لئی اسی رکھے ہیں. واہ نبی دیو پروانے ہو، اللہ تو آڈے تے رحمت دیاں بارشاں نازل فرمائے. آمینہ دے لال علیہ السلام فرمان دینے آلہ چادر اوئی میرا بستر لیٹ جا. تے سویرے نا مکے والیاں دیاں امانتاں انہاں نو واپس کر گے تے ساڑھے پیچھے مدینے آ جائیں. کسے نے کیا سی حضرت حیدر کرار رضی اللہ تعالی عنہ نو علی وہ رات ایڈی خوفناک رات، ایڈی خوفناک، چار چفیرے دشمن دا پیرا تلواراں چمک رہی آنے تے کسے ویلے بھی کچھ ہو سکتا ہے. اچھا ایک گل اور جے مشرک بزدل بڑا ہوندا، مشرک بزدل بڑا ہوندا. حالانکہ سارا مکہ تے مکے دے بڑے بڑے جڑے جشیلے نوجوان سن وہ ساریاں گھر دا گھیرا پایا، کسی نو جرت نہیں کو ماں دا لال قدم اگے رکھ سکے. ایڈی ہمت نہیں ہوئی کہ وہ قدم اگے رکھ سکے. اور ویسے بھی گھر مصطفیٰ دا ہے جدہ محافظ کون ہے؟ کون ہے؟ اللہ. آندھے نے یہ جدو کھلوتے سے نا دروازے تے ایک بندہ کولوں دی گزریا
انہیں آہو ایتھے کھلو رہے ہو، انہیں تین نہیں پتا. وہ محمد نے بڑا پریشان کیتا ہے صلی اللہ علیہ وسلم تے آج او دے آلہ تے قصہ مکا دینا ہے نعوذ باللہ. وہ کہنے لگا اوے وہ تے ٹر گئے جے، وہ تے ٹر گئے، نکل گئے نے. انہیں کدھر گیا؟ انہیں آکھیا جان والا لے گیا، جان والا ٹر گیا ہے. حیدر کرار رضی اللہ تعالی، بہ جاؤ پتر بہ جاؤ تسی، بہ جاؤ. حیدر کرار رضی اللہ تعالی عنہ آپ نو بستر مصطفیٰ دا ملیا. اے پیارے علی جی نیند کیویں پئی؟ انہاں آکھیا جنی سکھ دی اودن آئی ہے زندگی چ انج دی نیند آئی نہیں. جنی سکھ دی تے چین دی، جنی سکون دی نیند اودن آئی ہے اس تو پہلا کدی آئی نہیں. وجہ کہنے لگے نبی پاک نے فرمایا سی آل مکے والیاں دیاں امانتاں دے کے ساڑھے پیچھے آ جائیں. تے نبی نے فرمایا سی ساڑھے پیچھے آ جائیں، تے مینوں یقین سی میں نبی دے پیچھے جانا ہی جانا ہے. ایڈا یقین میرے محبوب دی زبان نبوت آمنہ دے علیہ السلام دی زبان تے جدے لبان دے اتے رب بول دائے جدے جدے لبان دے اتے رب بول دائے سونا رحمتاں موتی رول دائے. جدے لبان دے اتے رب بول دائے سونا رحمتاں موتی رول دائے. او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا بن کے امام آیا. اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے جدے حسن تے رب وی ناز کرے، جدے حسن تے رب وی ناز کرے. او دے نال کیڑا پرواز کرے. تاہا یاسین مزمل دے پا رب کولوں لقب تے شان آیا. اور میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے. بچیاں رون دیاں تے کرلان دیاں نو، بچیاں رون دیاں تے کرلان دیاں نو. قبراں وچ پورے آ جاندا سی اونا بے کس تے مجبوراں لئی، اونا بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا. اونا بے کس تے مجبوراں لئی سونا رحمت دا پیغام آیا. اور میرے مصطفیٰ تشریف لے آئے ودے حوصلے کل کمزوران دے، ودے حوصلے کل کمزوران دے. ٹوٹ زور گئے شاہ زوران دے، ودے حوصلے کل کمزوران دے. ٹوٹ زور گئے شاہ زوران دے سونا دکھیاں نو گل لانا آیا. کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اے پیارے علی جی گل کیے. فرمایا گل لے وے کہ نبی پاک نے فرمایا سی ساڑھے پیچھے آ جائیں. تے نبی پاک دا کیا ہویا فرمان غلط ہو سکدا؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اگے ہی اندازہ سی تے نبی پاک نے فرما دیتا ہے بھی دھیان رکھیو نے پھر آنے. اگلی رات ہو پھر آ گیا، پھر انہیں گٹھڑی بنی پھر ٹور پہ انہیں جا پھڑیا. انہیں ہو تو تے کل وعدہ کیتا سی
بھئی اگوں نہیں ہوتا انہیں ہے جی ماڑا بندہ وا غریب آدمی میرے حال تے کو رحم کرو تے تہاڈی مہربانی جاندی کرو. حضرت ابو ہریرہ پھر نرم پہ آ گئے, پھر نرم پہ آ گئے, پھر چھڑ دی. حضور نو اگلے دن دسیا, آپ فرماتے نے پھر آئے گا. اگلی رات ہو پھر آ گیا. ہاں جی واصل صاحب اگلی رات ہو پھر آ گیا. فرمان لگے لے بھائی بچو اج تے نہیں ہو چھوٹدا, ایک واری ہوندا ہے, دو واری ہوندا ہے, حد تین واری ہوندا ہے. تو تے چولے جاندی ہے, حد ہی مکا دیتی. اج نہیں جاندا. انہیں بھی جدو سمجھا نا بھی اج نہیں چھٹکارا ہونا, کہنے لگا ابو ہریرہ میں تینوں ایک گل بڑی قیمتی دسنا, مینوں چھڑ دے, گل میں تینوں بڑی قیمتی دسنا. کی؟ کہنے لگا اپنے مال دی حفاظت تسی بھی گل پلے بن لو, گارڈ رکھو کوئی حرج نہیں, لیکن اے وظیفہ بھی پڑھو. کہنے لگا ابو ہریرہ رات نو سون لگیا پڑھیا کر اللہ لا الہ الا ہو الحی القیوم. اے سورہ جنوں آیت الکرسی دے نام نال یاد کیتا جاندا ہے, اے پڑھ لیا کرتے کوئی تیرا نقصان نہیں کر سکے گا. اگلا دن چڑھیا, ابو ہریرہ نے پھر چھڑ دیتا رضی اللہ تعالی. اگلا دن چڑھیا, میرے آقا علیہ السلام نو سارا قصہ سنایا تے نال اے بھی میرے نبی پاک دے گوش گزار فرمایا. نبی پاک علیہ السلام فرماندے نے ابو ہریرہ ہے شیطان سی. کون سی؟ کون سی؟ ہے شیطان سی پر گل چنگی دس گیا ہے. ایہی تے ساڈی دعوت ہے کہ مدینے والے دی مور لگ جائے تے شریعت اینو آندے نے, دین اینو آندے نے, شریعت اینو آندے نے. نبی پاک علیہ السلام فرماندے نے ہے شیطان سی گل چنگی دس گیا. خیر میں دس رہا ہوں, اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دی اس سورہ مبارک دا بھی آغاز اتھوں فرمایا الف لام میم اللہ لا الہ الا ہو. عقیدے دی بات, لا الہ کوئی عبادت دے لائق, کوئی مشکل کشا نہیں, کوئی حاجت روا نہیں, کوئی بگڑیاں بنانے والا نہیں, کوئی بیٹیاں بیٹے عطا کرنے والا نہیں. یہ سارا کنٹرول کدے کولے؟ بیٹیاں دیوے تے تد بھی اللہ, بیٹے دیوے تے تد بھی اللہ, رلوا می پا دے تے تد بھی اللہ, نہ دیوے تے تد بھی اللہ, دے کے کھولا تے تدوی اللہ. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما. اختیاروں دے کولے کیڑا؟ تیاں دے وے پت دے وے اس دی رضا. کدی؟ تیاں دے وے پت دے وے اس دی رضا. کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا. تیاں دے وے پت دے وے اس دی رضا. کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا.
لکھ پاویں ہنجواں دے موتی رولنے لکھ پاویں ہنجواں دے موتی رولنے سارے اختیار کلے اللہ گولنے لکھ پاویں ہنجواں دے موتی رولنے سارے اختیار میرے اللہ گولنے اور پانی تے زمین نو کھلار چڑھیا کنے کنے پانی تے زمین نو کھلار چڑھیا بدلاں چو پانی دا فوارا کڈیا پانی تے زمین نو کھلار چڑھیا بدلاں چو پانی دا فوارا کڈیا سمندراں چو موتی کڈے رول رولنے سمندراں چو موتی کڈے رول رولنے سارے اختیار ساڈے سارے اختیار ساڈے اللہ کولنے اور چیڑی تے مامولے نے شنگارے رب نے چیڑی تے مامولے نے شنگارے رب نے مورو تے رنگ کیویں چاڑے رب نے مدنی صاحب ماشاءاللہ ناصر مہر صاحب اللہ نے سیدنا لمبی زندگی عطا فرما اور وے ذرا مالک دیاں مہربانیاں تے قدرتاں تے غور کر چیڑی تے ممولے نے شنگارے رب نے مور تے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے اے سارے اختیار کلے اللہ کولنے اور ویکھو رب کر ایک کمال چڑھیا ویکھو رب کر ایک کمال چڑھیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا ویکھو رب کر ایک کمال چڑھیا ویکھو رب کر ایک کمال چڑھیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا اچھا کئی نا زمیندار جڑے کو زمیندارے نال کو ماڑا موٹا تعلق رکھ دیو ماشاءاللہ ہونتے تسی شہراں چ آ گئے پاویں پنڈاں چ سو زمیندار نے حال وائے سہاگے مارے پانی لائے حال وائے تے زمین نرم کر کے نا چولی بھر کے کنک دی تے پیلی چ مٹھاں بھر بھر کے سٹی جاندا مٹھاں بھر بھر سٹی جاندا کنارے تے ایک بندہ کھلوتا سی انہاں آکھیا شدائی ہوئے ہیں لوکاں نو کھان نو آٹا نہیں لبدا تے تو کملیا مٹھاں بھر بھر ساریاں کنک دیاں تے زمین چ سٹی ہونا انہوں نہیں سی پتا مہر ایڈے کملے نہیں ہوندے انہوں نہیں سی اینا پتا بھی ایڈے کملے نہیں کہ جڑا مٹھا بھر بھر کے ایویں ہی زمین چ سٹی جاندا ہے مٹھا بھر بھر کے سٹن والے نو پتہ ہے دانا ایک سٹاں گا او دے چوں ایک سٹا بننا ہے تے پھر ایک سٹے چوں 100 دانا نکلنا ہے ایک دانے چوں ایک سٹا تے ایک سٹے چوں 100 دانا مالک دیاں مہربانیاں تے غور کر ویکھو رب کر ایک کمال چھڑیا ویکھو رب کر ایک کمال چھڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے کدی لنگ دیاں تھریشر مشیناں لگیاں ویکھیاں جو ہن تے خیر تھریشراں دا بھی دور ختم ہو گیا او وڈیاں کی انہوں ساتھ دیں ہارویسٹر ہون تے او ماشاءاللہ لگ دیاں نے تے جناب ہر پاسے صفائیاں کری جاندیاں نے دعا کرو اللہ موسم درست فرما دے تے زمینداراں سارا چھمائی محنت کیتی ہے اللہ انہوں خیر نال اپنا فصل دانے گندم اپنے گھر لے آن دی توفیق عطا فرمائے تے نال اللہ دے راج بھی عشر دین دی بھی توفیق عطا فرمائے ہون نہ آمین آکھیا عشر دین دے بھی اللہ توفیق عطا فرمائے خیر اللہ ذوالجلال والاکرام دا کیسا پیارا نظام ہے ویکھو رب کر ایک کمال چھڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا
زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اے بندیا تو رب والوں ناتا توڑیا اے بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اے بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اے اکھاں وچ موتی جڑے گول گول نے اے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار کلے اللہ گول نے اللہ ذوالجلال والاکرام دی ذات اپنا تعارف بھی نال ہی کروا چھڑیا تے دسیا لوکاں نو لوگو عقیدے دی اصلاح کر لیا جے پہلی گل اللہ ذوالجلال فرماندے نے اللہ لا الہ الا ہو الحی القیوم ہمیشہ زندہ رہن والا ہے انہوں نیند آؤندی رب نو نیند آؤندی نیند تے بڑی دور دی گل ہے میرے رب نو تے کدی اونگ بھی نہیں جے آئی نیند تے بڑی دور دی گل ہے میرے مالک نو کدی اونگ بھی نہیں جے آئی یا اللہ سوال بندہ سینکڑوں نہیں ہزاراں سال بیت گئے نے اللہ دنیا دا نظام تسی چلان دے ہو بیا اے عرشاں والیا اے مرن جین دا سلسلہ تساں بنا دیتا ارباں خرباں لوگ پیدا ہوئے ارباں خرباں موت دے منہ وچ چلے گئے یا اللہ توانو موت نہیں ہوندی اے بھی تے سانو پتہ لگ گیا ہاں توانو نیند نہیں ہوندی اے بھی سانو پتہ توانو اونگ بھی نہیں ہوندی چلو اے بھی سانو قرآن تیرے نے دس دیتا اے میرے مالک جی اگلی گل لے ہن سوال اے وے سوندے کیوں نہیں سوال اے وے مالک جی تسی سوندے کیوں نہیں تے اللہ ذوالجلال فرماندے نے میں تاں نہیں سوندا جے میں سو جاواں تے پچھلی رات اٹھ کے مالک اگے رون والے اندیاں کون سنے جے میں سو جاندہ تے میرے آدم دیاں پکاراں نو کون سندا جے میں سو جاندہ میرے نو دیاں التجاواں کون سندا میں سو جاندہ میرے پیارے خلیل دیاں بل دی اگ وچ کون سندا جے میں سو جاندہ چھری تھلے میرے اسماعیل دیاں کون سندا او لوکو جے میں سو جاندہ تے اس ظالم بادشاہ دے محل اندر بند کمرے چ میری بندی سارا دیاں کون سندا جے میں سو جاندہ آمینہ دے لال دیاں بدر وچ کون سندا میرے مصطفیٰ علیہ السلام دیاں احد وچ خیبر چ حنین وچ تے خندق وچ کون سندا میں سوندا نہیں یا اللہ گل کیے فرمایا جے میں سو جاواں کیڑا بندہ ہے تواڈے وچوں اور تانوں پتہ ہے نا راتاں سردیاں دیاں ہون تے ذرا لمبیاں ہوندیاں نے تے جے گرمیاں دیاں ہون راتاں چھوٹیاں ہو جاندیاں نے پر کسے دکھی کول کسے بیمار کول بے کے پوچھیا کرو بیمار بندیاں دیاں راتاں تے بڑیاں لمبیاں ہو جاندیاں نے گرمیاں دیاں راتاں بڑیاں مختصر ہوندیاں نے پر بیمار بندے کولوں پوچھو بیماراں دیاں راتاں بڑیاں طویل ہو جاندیاں نے انہاں دیاں راتاں بڑیاں لمبیاں ہو جاندیاں نے جدوں سارے پاسوں آواز دے کے تھک جاندے نے امی نو آواز دیتی امی اے سی لگا کے ستی ہے ابو نو آواز دیتی ابو جواب نہیں دین لگا پہنا پراواں نو آواز دیتی کسے والوں جواب نہیں آیا اپنی بیوی نو بلایا کسے والوں جواب نہیں آیا ہر پاسوں مایوس ہو کے اچانک ہی زبان چو نکل گیا ہائے میرے ربا تے اللہ فرماندے نے لبیک یا عبدی میرے بندے میں نو آواز مارن وچ دیر کر چھڑیا میں تے اگے ہی تیرا انتظار پیا کرنا
اللہ لا الہ الا ہو الحی القیوم۔ رب دی صفتی اے وے، پہلی گل اے وے رب العالمین سوندے نہیں، حی ہر ویلے ہی جاگدا ہے، دن نو بھی جاگے، راتاں نو جاگے، سردیاں نو جاگے، گرمیاں نو جاگے، جاڑیاں چ جاگے، ہر ویلے جاگے۔ اللہ لا الہ الا ہو الحی القیوم۔ اگلی گل کی ہے نزل علیک الکتاب بالحق مصدقا لما بین یدیہ وانزل التوراۃ والانجیل۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں نزل علیک الکتاب بالحق، اے قرآن اساں تواڈے تے حق کتاب نازل فرمائی۔ نزل دا معنی کی ہے؟ تھوڑا تھوڑا اتارنا، تھوڑا تھوڑا نازل کرنا۔ تورات ساریاں تختیاں یکدم اکو دفعہ رب العالمین نے حضرت موسیٰ علیہ السلام نو پڑھا دیا۔ اسی طرح باقی کتاباں بھی نے، اللہ چاندے تے 30 پارے جلد کر کے تے مصطفیٰ نو پڑھا دیں دے۔ طاقت ہے ایسی نا رب العالمین کو۔ جبریل تے روز آؤندے سن نبی علیہ السلام دی زیارت واسطے، ملاقات واسطے، اللہ دا پیغام لے کے جبریل امین مصطفیٰ علیہ السلام کو اکثر تشریف لے آؤندے سن۔ اللہ چاندے، بلکہ مکے والیاں نے مطالبہ بھی کیتا سی۔ قرآن دے ایک اور مقام تے نا اللہ ذوالجلال فرماندے نے مکے والیاں دی گل قرآن نے نقل کیتی ہے، وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا أَوْ تَكُونَ لَكَ جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالها تفجیرا او تسقط السماء كما زعمت علينا كسفا او تأتي بالله والملائكة كبيرا او یکون لک بیت من زخرف او ترقى فی السماء ولن نؤمن لرقیک حتی تنزل علینا کتابا نقرأہ قل سبحان ربی۔ کئی مطالبات مکے والیاں دے آگئے، نبی ہیں جے تو واقعی نبی ہیں، اب مکے دی پتھریلی زمین چو پانی دے چشمے چلا، جے تو واقعی اللہ دا نبی ہیں، تیرے واسطے کھجورا انگوراں دے باغ ہونے چاہی دے سن، جے تو واقعی نبی ہیں تے پھر تیرے واسطے سونے چاندی دے محلات ہونے چاہی دے سن، جے تو واقعی رب دا نبی ہیں پھر آسمانہ تے چڑھ جا، اللہ تینوں کو جلد کیتی کتاب پڑھائے او لیا، پھر سوچاں گے بھی ایسا تیرنا ایمان لے آنا ہے کہ نہیں۔ تے اللہ ذوالجلال نے ساریاں گلاں دا ایک کوئی جواب دیتا ہے، کل میرے محبوب تسی فرما دیو سبحان ربی سبحان ربی حل کنت الا بشر الرسول۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن تھوڑا تھوڑا بوقت ضرورت آمنہ دے لال علیہ السلام تے نازل فرمایا۔ جدوں لوڑ پئی، جتھے لوڑ پئی تے جنی لوڑ پئی، اللہ نے مصطفیٰ تے قرآن نازل فرمایا۔ ایکو دفعہ بھی سارا قرآن آ سکتا سی، لیکن تقریباً
23 سال قرآن دا نزول پورا ہویا ہے. کنے سال ہے؟ 23 سال جدو لوڑ پئی جتھے لوڑ پئی. اور قربان جاواں میں نا اے بھی میرے مصطفیٰ دی عظمت ہے, اے بھی نبی پاک دا وقار تے رفعت ہے. میرے مصطفیٰ بدر وچ نے تے جبریل قرآن لے کے بدر جا رہے ہیں. فرشتیاں دے سردار جبریل امین, ملائکہ دے سردار, نوریاں دے سردار جناب جبریل امین علیہ السلام میرے آقا بدر وچ نے لوڑ پہ گئی ہے تے جبریل قرآن لے کے بدر وچ آ گیا. آقا احد وچ نے جبریل قرآن لے کے احد جا رہے نے. میرے مصطفیٰ خندق تے موقع تے نے جبریل قرآن لے کے اتھے آ رہے نے. آقا خیبر وچ نے جبریل قرآن لے کے خیبر جا رہے نے. آمنہ دے لال علیہ السلام طائف نے جبریل قرآن لے کے طائف جا رہے نے. کی معنی بنے گا؟ آمنہ دے در یتیم دی عظمت وے اللہ نے فرشتیاں دے سردار جبریل امین نو پابند فرما دیتا ہے. جبریل میرے مصطفیٰ جتھے جتھے تو قرآن لے کے اوتھے اوتھے, میرے مصطفیٰ جتھے جتھے تو قرآن لے کے پیچھے پیچھے, تو قرآن لے کے اوتھے اوتھے. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اسا اس قرآن نو آمنہ دے لال علیہ السلام تے نازل فرمایا. نزل علیک الکتاب بالحق. پہلی گل تے اے وے تھوڑا تھوڑا ضرورت دے مطابق نازل فرمایا, لیکن جنہ آیا جنہ نازل ہویا او حق بھی ہے تے او سچ بھی ہے. قرآن پاک دے ایک زبر زیر اندر, اور ایک قرآن دا اعزاز بھی ہے اعجاز بھی ہے. اس قرآن دے اندر جویں تورات انجیل زبور اندر لوکاں نے وعدے گھاٹے کیتے, قرآن چ کیویں کر سکدا ہے؟ قرآن دیاں تے مسلماناں نے سورتاں گنیاں نے, قرآن پاک دیاں سورتاں گنیاں نے, قرآن پاک دے حرف گنے نے, قرآن پاک دیاں زبراں گنیاں نے, قرآن دیاں زیراں گنیاں نے, قرآن دیاں پیشاں شدہ تے مدہ گنیاں نے. اے ہوئی وجہ کہ مسلمانہ دے بچے بچے دے سینے اندر قرآن ایسا محفوظ ہے کہ دنیا دی بڑی تو بڑی طاقت قرآن دے اندر نہ وعدہ کر سکتی ہے نہ کاٹا کر سکتی ہے. قرآن ایسی عظیم اور ایسی بہترین کلام ہے. اس واسطے اینو جنی واراں پڑھو, جنی وار تسی تجربہ کر لو, جنی دفعہ دا ترجمہ پڑھو, یہ دی تفسیر پڑھو, یہ ایسا سمندر ہے یہ جو کوئی نہ کوئی نواں موتی لب بھی جاندہ ہے. ایسا سمندر ہے کہ یہ جو ہر دفعہ غوطہ لگایا, ہر دفعہ ٹوبی ماریا, کوئی نہ کوئی ہیرا مل ہی جاندہ ہے. لیکن کدوں ملے گا؟ جدو او دے واسطے محنت مسلسل کوشش او دے واسطے کیتی جائے گی, پھر انشاءاللہ الرحمن او دے اندر عزت بھی ہوئے گی, او دے اندر رحمت بھی ہوئے گی, اور او دے اندر اللہ ذوالجلال والاکرام برکتاں دا نزول بھی فرمان گے. آئیے خود اس تفسیر قرآن دے اندر شامل ہوئیے, اور خصوصاً اہل علاقہ اہل محلہ میں سمجھ رہا ہوں انہاں واسطے بڑا ایک سنہری یا کی گولڈن چانس انہاں واسطے گولڈن چانس ہے. یہ دے تو فائدہ اٹھاؤ. لوگ تے فیساں دے کے تے ماہانہ جناب پیسہ خرچ کر کے سکولاں اندر کالجاں اندر تعلیم حاصل کر دینے. علم قرآن دا نام ہے, علم نبی پاک علیہ السلام دی سنت اور آپ دی حدیث پاک دا نام ہے. اس علم نو حاصل کرو, خود قرآن پڑھو, ترجمہ پڑھو, تفسیر پڑھو. اگر آپ پڑھ سکتے ہو تو بڑی اچھی بات ہے. جتھے نہ سمجھ آئے اتھے حضرت صاحب کو لو آ کے بیٹھ جاؤ, اور زیادہ مناسب اور زیادہ بہتر طریقہ ہے انہاں کول بیٹھو اور انہاں کولوں اے موتی اپنے دامنہ دی زینت بناؤ. میری ایک مرتبہ پھر دعا ہے, اللہ
اس گلشن نو تا قیام قیامت ہریاں بریاں رکھے، اور جس ذوق نال جس محبت نال حضرت شاکر صاحب حفظہ اللہ جہد مسلسل فرما رہے نے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت عطا فرمائے، اور سانو ساریاں نو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔